اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله العزة ولرسوله وللمؤمنين. کلمہ قرآن پہ وکدے ہیں، حق دے پیغام تکی بنسی. دربار مجاور مل بیٹھے، ولیاں دے نام تکی بنسی. تے لیڈر مصروف جھگڑیاں وچ، مظلوم عوام دا کی بنسی. ہر کوئی لگے بے ایمانی تے، کاظم ایمان دا کی بنسی. اللہ پاک دا بڑا ہی فضل و کرم ہے کہ جس اللہ پاک نے سانو مغرب دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی ہے. دعا کرو کہ زندگی دی آخری نماز بھی اللہ با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الہدا سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے. میں تساں احباب دا زیادہ وقت نہیں لواں گا، بڑے ہی اختصار دے نال چند ایک باتاں تساں احباب دے پیش خدمت کر کے اجازت چاہواں گا. حضرات، دنیا دے اندر ہر شخص دی ایک کوشش تگ و دو اور محنت ہے کہ میں زیادہ تو زیادہ دنیا دا سرمایہ اکٹھا کر لواں، دنیا دا مال پیسہ جائیداد میرے حصے دے اندر آ جائے. اس دی خاطر انسان شب و روز محنت کر رہے. صبح سورج طلوع ہوندا ہے، لوگ محنت دا آغاز کردے نے، شاماں پہ جاندیاں نے، سارا دن مال دی تڑپ اندر تمنا اندر انسان گزار دیندا ہے. حتیٰ کہ تسی ایسے لوگ بھی دیکھے ہون گے جڑے جو کہ رات اللہ تعالیٰ نے آرام واسطے بنائیے، اور رات دے وقت بھی پیسہ کٹھا کرن دے چکراں وچ نے، دنیا دا مال حاصل کر رہے ہیں. اور ہر بندہ یہ سمجھتا ہے کہ دنیا دے اندر سب تو قیمتی جڑی چیز ہے میرے واسطے وہ پیسہ تے مال ہے، کیونکہ یہ دے نال میری عزت بن جائے گی. حضرات ایک وقت ایسا بھی آندا ہے
کہ جدوں انسان جسمانی طور تے بیمار ہو جاندہ ہے، انسان دا جسم کمزور ہو جاندہ ہے، پھر انسان دی کوشش یہ ہوندی ہے کہ میں جنہ بھی مال کمایا ہے، خواہ میں دن دے اجالیاں چ کمایا ہے یا رات دیاں تاریکیاں دے اندر کوئی پیسہ کٹھا کیتا ہے، وہ سارے دا سارا سرمایہ چاہے خرچ ہو جائے لیکن میری جان محفوظ ہو جائے، میری جان بچ جائے، میرے جسم دی حفاظت ہو جائے۔ حضرات پتہ یہ چلیا کہ انسان دا مال اونا قیمتی نہیں جنی انسان دی جان قیمتی ہے۔ حضرات ایک ایسی چیز بھی ہے جس دی خاطر انسان اپنی جان بھی قربان کر دیندا ہے، وہ ہے انسان دی عزت، انسان دا وقار اور انسان دی غیرت۔ جدوں انسان دی عزت دا مسئلہ بندا ہے، انسان دے وقار دا او دی غیرت دا مسئلہ پیش آندا ہے، انسان اپنا مال بھی قربان کر دیندا ہے، حتیٰ کہ انسان اپنی جان بھی قربان کر دیندا ہے۔ یعنی پتہ یہ چلیا کائنات دے اندر سب تو زیادہ اگر کوئی چیز اہمیت دی حامل ہے تو وہ انسان دی عزت اور انسان دا وقار ہے۔ جس بندے کول عزت نہیں، جس بندے دے کول وقار ہی نہیں، غیرت ہی نہیں، اس بندے دی بھی کوئی زندگی ہے؟ حضرات اسلام نے بھی انسان دی غیرت دا بڑا پاس رکھیا ہے، بڑا خیال کیتا ہے۔ میں غیرت دے 3 مدارج تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا، بڑی توجہ دے نال سماعت فرمانا ذرا۔ میں اللہ دے پاک کلام تو اپنی بات دا آغاز کرن لگا، میری دعا ہے قرآن و سنت دی روشنی اندر جو میں بیان کراں تسی احباب سماعت فرماؤ، اللہ تعالیٰ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ غور کرنا ذرا، توجہ کرنا۔ الہ العالمین دا قرآن اعلان کر دے، فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ۔ فرمایا دنیا والیو عزت ساری دی ساری اللہ واسطے، یا پھر اللہ دے رسول واسطے، پھر مومن بندیاں واسطے۔ یعنی عزت اللہ تعالیٰ نے، عزت نو اللہ تعالیٰ نے ایک درجہ عطا فرمایا ہے۔ شریعت دے اندر اللہ تعالیٰ نے عزت دا بڑا پاس رکھی ہے۔ توجہ کرنا، ذرا غور کرنا۔ غیرت دے 3 درجے میں تواڈے سامنے بیان کرنے نے۔ غیرت دا سب تو پہلا درجہ اللہ دے معاملے دے اندر مومن بندے دی غیرت، سب تو پہلا درجہ اللہ دی ذات دے بارے انسان نو غیرت مند ہونا چاہیے۔ اللہ تعالیٰ دی ذات دے بارے انسان نو پوری ہمت اور حرمت دا مظاہرہ کرنا چاہیے۔ بے غیرت بندے دی کوئی زندگی نہیں، غیرت مند بندہ ہی اصل اہمیت دا حامل ہے۔ غور کرنا، ذرا توجہ کرنا۔ میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد، ذرا درود دے بڑو محبت دے نال، جڑے اس واری نہیں بولے وہ بھی بولو صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک تانوں سارے نو جزائے خیر عطا فرمائے۔ میں تہاڈا زیادہ ٹائم نہیں لینا، چند منٹ انشاءاللہ گل کرنی ہے۔ پتہ نہیں دوبارہ زندگی چ اللہ پاک نے ملاقات لکھی ہے کہ نہیں، تسی تھوڑا تھوڑا قریب آ جاؤ گے انشاءاللہ تانوں اجر ملے گا۔ تسی پہلے بھی بڑے باوقار ہو تے قریب آ جاؤ گے، تہاڈی عزت انشاءاللہ گھٹنی نہیں، اللہ پاک اضافہ فرما دیں گے۔ تسی بڑی محبت والے لوگ ہو، بڑے پیار والے ہو، اللہ پاک تانوں جزائے خیر عطا فرمائے۔ زندگی دے اندر پھر اللہ پاک نے ایک دفعہ تواڈے روشن چہریاں دی زیارت دا موقع میسر فرمایا ہے۔ تواڈے بارونق چہرے دیکھ کے بڑی خوشی محسوس ہو رہی ہے۔ ذرا محبت دا مظاہرہ کرو۔ میں گفتگو دے اندر بار بار نبی پاک دا نام لینا ہے، تسی محبت دے نال نبی پاک تے درود پاک پڑھدیاں جانا ہے۔ ویسے بھی ایک چیز تانوں سمجھ لینی چاہیے کہ ماشاءاللہ اس مسجد جڑے خطیب نے مولانا ثناء اللہ زیاد صاحب تے ماشاءاللہ بذات خود بڑے ایک عوام نو تیار کرن والے نے، تے مینوں بڑی حیرت ہو رہی ہے۔ تسی انہاں دی عزت دا بھی تھوڑا جہا خیال کرو تے محبت نال نبی پاک دے نام تے ذرا پیار نال درود پاک پڑھو گے انشاءاللہ تانوں کوئی کمی نہیں آن لگی۔
تے محبت دے نال میں پھر نبی پاک دا نام لینا ہے، ذرا درود پاک پڑھنا ہے۔ میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم صحیح ابن حبان دے اندر روایت آندی ہے، اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام احد دے مقام تے نبی پاک نے اپنے صحابہ نو جمع فرمایا ہے۔ احد دا واقعہ تے تسی سارے نے سنیا ہے، حضرات شکست دا ماحول بندا جا رہا ہے، صحابہ کرام دا شرازہ بکھر چکے آئے، اللہ اکبر۔ ایسے عالم دے اندر ابو سفیان ہجے مسلمان نہیں سی بنے، نبی پاک دے صحابہ دے قریب آ گئے، آگے کہن لگے کتھے نے محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نے اپنے صحابہ نو فرمایا میرے صحابہ کوئی بندہ بھی گل دا جواب نہ دے، خاموشی دا مظاہرہ کرنا ہے۔ سارے صحابہ خاموش رہے۔ ابو سفیان کہن لگے ابو بکر کتھے وے؟ نبی پاک نے صحابہ نو خاموش رکھیا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو چپ کروایا۔ ابو سفیان کہن لگا او مکے دا چودھری تے سردار عمر کتھے وے؟ اج عمر نظر نہیں آ رہا، عمر کیوں نہیں بولدا؟ حضرت عمر نو نبی پاک نے خاموش کروا دیتا۔ ہن جڑی اگلی گل ابو سفیان نے کیتی ہے نا، ایک گل میں غیرت دی کرن لگا وا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام ان صحابہ دے اندر جے بیٹھے ہوئے نے، ابو سفیان کہن لگا لنا عزا ولا عزا لکم، ساڈے واسطے عزا ہے تواڈے واسطے عزا کوئی نہیں، ساڈا مددگار عزا ہے تواڈا مددگار عزا کوئی نہیں، ساڈی بگڑی بنان والا عزا ہے تواڈی بگڑی بنان والا عزا کوئی نہیں۔ یعنی اپنے معبود تے اپنے جناب محترم اپنے مسجود دا ذکر فرمایا۔ اے مسئلہ ہے اللہ تعالیٰ دی غیرت دا، ایتھے گل آ گئی عقیدہ توحید دی۔ میں قربان جاواں، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدوں سنیا کہ اللہ تعالیٰ دی وحدانیت دا مسئلہ آیا ہے، کائنات دے لوگو اسی تاں ہی لوگاں نو پیغام دینے ہاں کہ عقیدہ توحید دے معاملے دے اندر تسی اپنے آپ نو سنجیدہ بنا لو، اپنے آپ نو غیرت مند بنا لو۔ عقیدہ توحید دے معاملے دے اندر پاویں کوئی بندہ تواڈی گل دا غصہ کردا ہے، لیکن توحید دا پیغام کریا کریا بستی بستی نگر نگر ہر گھر تک پہنچا دینا ہے۔ اسی تاں ہی تے محبت دے نال کہنے ہاں اوے اللہ وال لوکاں نو بلاندے رہواں گے، توحیدیاں توحید سناندے رہواں گے، اللہ وال لوکاں نو بلاندے رہواں گے، کہو انشاءاللہ۔ اللہ وال لوکاں نو بلاندے رہواں گے، توحیدیاں توحید سناندے رہواں گے، اللہ کلا مشکلاں آسان کردا، مہربانی اللہ مہربان کردا، مہربانی اللہ مہربان کردا، بھلیاں نو سیدھے رائے پاندے رہواں گے، بھلیاں نو سیدھے رائے پاندے رہواں گے، توحیدیاں توحید سناندے رہواں گے، اللہ وال لوکاں نو بلاندے رہواں گے۔ اے ساڈی غیرت دا تقاضا ہے، اللہ وال لوکاں نو بلاندے رہواں گے، توحیدیاں توحید سناندے رہواں گے۔ اور کی پیغام پہنچانے ہیں لوگاں تک، کی دسنے ہیں؟ اللہ اکبر اللہ۔ او بادشاہی رب دی قانون رب دا، حکم چلے کن فیکون رب دا، بادشاہی رب دی قانون رب دا، حکم چلے کن فیکون رب دا، پیغام سارے لوکاں نو سناندے رہواں گے، توحیدیاں توحید سناندے رہواں گے۔ اوے ہر نبی لوکاں نو توحید دسیے، جنتاں نو جان دی رسید دسیے،
اے توحید والا پیغام نبیاں نے لوگاں تک پہنچایا ہے، میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن کہہ رہا ہے۔ فرمایا وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ، کتے اللہ دا قرآن جو بولیا۔ فرمایا وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ، کتے اللہ دا قرآن جو بولیا۔ فرمایا وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ، کتے اللہ دا قرآن جو بولیا۔ فرمایا وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا أَنِ اعْبُدُوا اللَّهَ وَاجْتَنِبُوا الطَّاغُوتَ۔ اللہ اکبر، اس عیب دا ترجمہ سمجھنا ہے تینج سمجھ لو، اوے ہر نبی لوکاں نو توحید دسیے، جنتاں نو جان دی رسید دسیے، جنتاں نو جان دی رسید دسیے، بھلیاں نو سیدھے رائے پاندے رواں گے، توحیدیاں توحید سناندے رواں گے۔ غیرت دا سب تو پہلا درجہ غیرت مند بنیے اللہ دی توحید دے معاملے دے اندر۔ اللہ تعالیٰ نے حضرات اے بانگے دوہل میں بات کہنا چاہنا، سب تو بڑا غیرت مند بندہ ہوئے جڑا اللہ دی توحید دے معاملے دے اندر غیرت مند ہے، جڑا عقیدے تے کمپرومائز کر جاوے وہ بھی کوئی غیرت مند بندہ ہے۔ سب تو بڑا عزت والا، شرما والا، حیاواں والا، بھرما والا، غیرتاں والا او بندہ ہے جڑا اللہ دی توحید دے معاملے دے اندر غیرت مند ہے، تے جنوں اللہ دی توحید دا پاس ہی نہیں، جنہوں اللہ تعالیٰ دی وحدانیت دا خیال ہی نہیں، وہ کادا غیرت مند ہے۔ حضرات آئیے توجہ فرمائیے، غور کیجئے، جدوں ابو سفیان نے بات کہی نا لنا عزا ولا عزا لکم، نبی پاک نے فوراً اپنے صحابہ نو آکھیا میرے صحابہ جلدی کرو نہ جواب دیو، ان مسئلہ اللہ دی توحید دا بن گیا ہے۔ فوراً صحابہ کرام کھڑے ہوئے تے فرمایا لنا مولا ولا مولا لکم، ساڈے واسطے ساڈا مولا ہے، تواڈے واسطے مولا کوئی نہیں، ساڈے نال ساڈے اللہ دی مدد ہے، تواڈے نال اللہ دی مدد کوئی نہیں۔ حضرات مختصر کراں، غیرت دا دوسرا درجہ انسان نبی پاک دے معاملے دے اندر غیرت مند ہونا چاہیے۔ میری اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی پاک علیہ السلام دا ایک صحابی ہے اکھاں تو نبی نہ ہے، لیکن اللہ تعالیٰ نے غیرت بڑی عطا کی دی ہے، اللہ تعالیٰ نے شرما بڑیاں عطا کی دیاں نے۔ اللہ اکبر، اللہ اینا دی جڑی بیوی ہے نا، اے اللہ دے پیغمبر تے سب و شتم کریا کر دی، نبی پاک دے بارے نہ زیبا جملے بولیا کر دی۔ صحابی رسول نے بڑی دفعہ منع کیتا ہے، لیکن عورت سی نہ اپنی ضد تے اڑی رہی ہے، صحابی رسول نے بار بار منع کیتا۔ ایک دن صحابی رسول انج کر کے اپنے گھر دے اندر داخل ہوئے نا، اے بی بی اپنی عادت کے مطابق نبی پاک دے بارے نازیباں جملے بول رہی ہے۔ اللہ اکبر، اللہ صحابی رسول دی عزت نے غیرت نے گوارا نہ کیتا، صحابی رسول نے اللہ اکبر، اللہ وہ کائنات دے لوگو اے جے میرے پیغمبر دے صحابہ جنہ کائنات اپنے نبی پاک دی محبت تو قربان کر چھڑی ہے، کیوں نہ میں اپنے بھائی دے قیام تے دو جملے عرض کر دیاں۔ ہو کے قربان اساں خار بیٹھے دل، آمینہ تے لال جدوں گئے سانو مل، ہو کے قربان اساں خار بیٹھے دل، آمینہ تے لال جدوں گئے سانو مل، صبح و شام آقا دا دیدار ملیا، رج رج سونے دا پیار ملیا، رج رج سونے دا پیار ملیا، ستے ہوئے چہرے ساڑے گئے کھل کھل، آمینہ دے لال جدوں گئے سانو مل، ہو گئے قربان اساں خار بیٹھے دل، آمینہ دے لال جدوں گئے سانو مل، او چھوڑیا نی کلمہ بلال سیدہ، ہر ویلے رہندا اے خیال سیدہ، چھوڑیا نی کلمہ بلال
सईदा, हर वेले रहंदा है ख्याल सईदा, हर वेले रहंदा है ख्याल सईदा। ज़ालिमां ने ला लिया पूरा पूरा टिल, आमिना दे लाल जदों गए सानू मिल, हो गए कुर्बान असां खार बैठे दिल, आमिना दे लाल जदों गए सानू मिल। अल्लाहु अकबर। सहाबी रसूल ने जल्दी नाल अपना खंजर पकड़े आए और अपनी बीवी दे पेट दे उत्ते रख दिता, उत्तों जोर लगा के अपनी बीवी नू कत्ल कर दिता। मुकदमा मेरे नबी पाक दी अदालत दे अंदर आ गया। ये अदालतां नबी पाक दियां ने। हज़रात इत्थे बरादरियां दी तरफदारी नहीं की जाती, इत्थे अपने ताल्लुकात दा ख्याल नहीं रखा जाता, बल्कि अदल और इंसाफ दे मबनी फैसले किए जाते ने। मेरे नबी पाक ने सहाबा नू इकट्ठियां कीता, फरमाया कौन है बंदा जिन्हें इस औरत दा कत्ल कीता है? सहाबी खड़ा हो गया है, कहंदा अल्लाह दे नबी मैं इनू कत्ल कीता है। मेरे नबी पाक दा चेहरा लाल सुरख हो गया। मेरे आका फरमाते ने फिर किसास वास्ते तैयार हो जाओ ना। अल्लाहु अकबर। साहबी कहने लगा महबूब जी पहले मेरी गल सुन लो ना, मैं इस बीबी नू, ए मेरी बीवी है, ए नाल ताल्लुक मेरा खामम दा रिश्ता है, मैं इनू एवें कत्ल नहीं कीता बल्कि तुहाडे बारे नाज़ेबा जुमले बोलिया कर दी, ए तुहाडे ते सबो शतम करया कर दी। मेरे आका फरमाते ने अगर मेरी इज्जत दी खातर, मेरी हुरमत दी खातर कत्ल कीता है फिर खून माफ है। अल्लाहु अकबर। क्योंकि अल्लाह ताला ने जिन्हें अपनी इज्जत रखी है इवें अपने महबूब की भी इज्जत रखी है। यानी मोमन बंदा अल्लाह की जात के बारे भी गैरतमंद होया करदा है, मोमन बंदा नबी पाक के बारे भी गैरतमंद होया करदा है। हुण गैरत का तीसरा और आखिरी दर्जा बयान करन लगा। मोमन बंदा अपनी जात के बारे भी गैरतमंद होया करदा है। हदीस पाक अंदर आंदा है, नबी पाक ने फरमाया मन कुतिला दूना इर्ज़िही फहुवा शहीद। जेड़ा बंदा अपनी इज्जत की खातर कत्ल कर दिता गया वो बंदा अल्लाह दे हां शहीद लिख दिता जाता है। जेड़ा बंदा बेगैरत बंदा है ते दयूस बंदा है, अल्लाह ताला ते ऐसे बंदे दियां दुआवां भी कबूल नहीं करते, बल्कि दयूस बंदे ते अल्लाह ताला ने जन्नत नू हराम कर दिता है। अल्लाहु अकबर। इस वास्ते अपने अंदर गैरत पैदा कीजिए, अपने अंदर हया दा मादा पैदा कीजिए। एक मैं तुहानू मिसाल दे के गल समझाना वा। ए देखो ना, अगर इस्लाम के अंदर शरीयत का एक मसला समझो, अगर कोई बंदा किसी को कत्ल कर देंदा है एदी दीयत 100 उठे, किन्ने उठ? अगर कोई बंदा किसी को कत्ल कर दे किन्ने उठ दीयत? 100। ते अगर कोई किसी की अख जाया कर दे, कली अख जाया करे तो 50 उठ दीयत। किन्नी? 50। पूरे इंसान की किन्नी है? 100। कली अख की किन्नी है? 50। ये 50 उठ दीयत उदों है जदों बंदे दी अख हया वाली होवे, गैरत वाली होवे। ते जे ये अख बेगैरत अख होवे ना, इहदे च हया ते शर्म ना होवे, ते हदीस च आंदा है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कोई बंदा किसी दे घर झाती मारे ना, अगों कंकर मार के वट्टा मार के इहदी अख जाया कर देवे ते कोई दीयत नहीं। यानी बंदे दी अख दी कदर तां है अगर अख दे विच गैरत है, ते अगर अख च गैरत नहीं फिर अख की अहमियत, बोलो तो सही यार, फिर कोई कदर नहीं अख की। अख की कदर तां है अगर अख च गैरत है। इवें ही बंदे की कदर भी तां ही अगर बंदे च गैरत है। बंदा इज्जत वाला है, शर्म वाला है, हया वाला है। सुभान अल्लाह। नबी पाक दे सहाबा सारे ही शर्मा वाले, नबी पाक दे सहाबा सारे ही हयावां वाले। ते जेड़ा बंदा सहाबा जैसा अपना ईमान बनाए, अपने आप को बाइज्जत बागैरत बनाए, ऐसा बंदा ते अल्लाह दे हाँ बड़ा ही अहमियत का हामिल है। तो जिस बंदे च इज्जत ही नहीं, जिस बंदे का हया नहीं, हज़रत हाफिज़ इब्ने कय्यम रहमतुल्लाह अलैह तज़किया नफ्स दे इमाम ने, उन्होंने हया के मुतालिक पता की लिखा है? फरमाया हयात और हया, गल सुनिया जे जरा, हयात और हया इन्हां दा मादा इको ही है। यह जरा एक बड़ी दकीक जी गल है, समझण वाली है, लेकिन तुहानूं समझ आएगी इंशाअल्लाह। हयात और हया का मादा इको ही है, लेकिन इन्हां दा माना जुदा जुदा है। हयात का माना की है? जिंदगी। हयात का माना की है? जिंदगी। और हया शर्म नूं कहंदे ने। जदों जिंदगी दे अंदर हया आ जाए, हयात दे अंदर हया आ जाए तो फिर इंसान बन जाता है। ते अगर हयात दे विचों हया कढ़ दिता जाए फिर इंसान नहीं रहिंदा, दरिंदा बन जाता है।
حیات دے وچوں حیا کٹ دیتا جائے تے کی بن جاندا ہے؟ واہ حیات بن جاندا ہے۔ حیات وچوں حیا کٹ دیتا جائے کی بندا ہے؟ واہ حیات بن جاندا ہے، درندہ بن جاندا ہے۔ پھر انسان نہیں، انسان ادوں ہی بندا ہے جدوں زندگی وچ حیا آ جائے۔ حیا دی بڑی اہمیت ہے۔ حضرات میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی امت نو حیا دا درس دیتا ہے۔ نبی پاک نے ایک دفعہ گزر رہا سن مدینے دی گلی وچ، ایک انصاری صحابی اپنے بھرا نو کہہ رہا سو اینا بھی شرمایا نہ کر، جویں اسی کہہ دینے ہیں او اینا نہ سنگیا کر، او اینا نہ شرمایا کر۔ نبی پاک فرماندے نے دعہ، او چھڑ دے، شرمانا بھی چاہیے بندے نو، او شرم بھی ہونی چاہیے بندے اندر، بندے نو بالکل بھی بے شرم نہیں ہونا چاہیے۔ غیرت بھی کسی چیز دا نام ہے۔ ان الحیاء والایمان قرنا جمیعا، حیا اور ایمان یہ دوویں کٹھیاں چیزاں نے۔ فرمایا جدو ایک چیز خارج ہو جائے نال دوسری بھی خارج ہو جاندی، یعنی اگر جس بندے وچوں حیا مک گیا سمجھو دے وچوں ایمان ہی مک گیا۔ اس واسطے سانو اپنی ذات اندر، اپنے گھر بار اندر، اپنے اہل خانہ دے اندر پوری طرح با حیا ہون دا ثبوت دینا چاہیے۔ آؤ میں آخری بات کرنا، توجہ کرنا، قرآن پاک ہے میری اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا تواڈا ایمان تازہ کرا محبت دے نال کما۔ او جیڑے پاسے وی کن لاواں چرچے آقا دے، چرچے آقا دے، سستی نال نہیں محبت دے نال۔ او جیڑے پاسے وی کن لاواں چرچے آقا دے، چرچے آقا دے، مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا، مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا، اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا، اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا، ہر ایت وچ تیریاں اداواں چرچے آقا دے، چرچے آقا دے، یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا، یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا، اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا، اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا، باغاں دیاں مست بہاراں چرچے آقا دے، چرچے آقا دے، دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا، اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا، اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا، اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا، جتھوں لنگ جاویں مہکن تھاواں، او جتھوں لنگ جاویں مہکن تھاواں چرچے آقا دے، چرچے آقا دے۔ کافی وقت ہو گیا ہے، اس آیت تے میں اکتفا کرنا۔ یا ایہا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن، اے میرا نبی اپنیاں بیویاں نو کہہ دے، اپنیاں بیٹیاں نو کہہ دے، مومنہ دیاں ساریاں عورتاں نو کہہ دے کہ اپنے اوپر چادر دا، حجاب دا، جلباب دا، خمار دا استعمال کریا کرن، اپنے جسم نو ڈھانپ کے رکھیا کرن۔ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ۔ فرمایا مومنہ دیاں عورتاں نو چاہیے وہ اپنے گھراں دے اندر قرار پکڑن، وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، اوویں اپنے جسم تے زیب و زینت دا استعمال کر کے باہر بازاراں دے اندر نہ نکلن جویں جاہلیت دیاں عورتاں کردیاں سن۔ مومن عورتاں نو چاہیے نماز دی پابندی کرن، رمضان دے روزے رکھیا کرن، زکوٰۃ ادا کریا کرن، اللہ اور اس دے رسول دی اطاعت کریا کرن۔ عورتاں واسطے ویسے بھی جنت بڑی آسان ہے۔ آپ نے فرمایا المرأۃ اذا صلت خمسہا وصامت شہرہا وحفظت فرجہا واطاعت بالہا،
جڑی عورت 4 کم کر لوے، ایک تے 5 نمازاں دی پابندی کرے، دوسرا رمضان دے روزے رکھے، اور تیسرے نمبر تے فرمایا اپنی عزت دی، اپنی شرم دی اور غیرت دی حفاظت کرے، اور اپنے خامن دی تابعداری اور فرما برداری کرے۔ میرے آقا فرماتے نے اللہ پاک دے واسطے جنت دے 8 دروازے کھول دین گے، جن دے وچوں چاہے گی اللہ دی جنت دی مہمان بن جائے گی۔ اس واسطے سانو اپنی خواتین نو ایک غیرت دا، عزت دا درس دینا چاہیے۔ لمحہ فکری ہے انہاں لوگاں واسطے، تسی دیکھیا ہے انڈیا دے اندر، کرناٹک دے علاقے دے اندر ساڈی اس بہن نے کس انداز دے نال ایک کالج دے اندر جا کے گڈیاں دے سامنے حضرات لوگاں نو پیغام دیتا ہے کہ حجاب دے اندر ساڈی عزت ہے، اور واقعتاً عورت دا مقام عزت حیا دے اندر یہ، حجاب دے اندر یہ، اور انہیں نعرہ تکبیر بلند کیتا ہے۔ حضرات صرف اسی پوسٹاں شیئر کرن جو گئیاں، کیا اسی بس نعرے لان جو گئیاں، یا اسی اسلام نو اپنے گھر بھی نافذ کر سکنے ہاں؟ اپنیاں بیٹیاں تے، اپنیاں بہناں تے، اپنیاں ماما تے، اپنے محلے دیاں خواتین تے، اپنیاں رشتہ دار عورتاں تے سانو چاہیے اسی اسلام نافذ کریے۔ لمحہ فکریہ انہاں لوگاں واسطے جڑے ہجے تک اپنے گھر دے اندر پردے دا نفاذ نہیں کر سکے۔ حضرات غصہ نہ کرے آجے، تلخ گل کہن لگا ماں، او کیسا چودھری ہے جدی چودھر اپنے گھر تے نہیں چلدی، جیڑا اپنی بیوی تے دین نو لاگو نہیں کر سکتا، جیڑا اپنی بہن تے دین نو لاگو نہیں کر سکتا، جیڑا اپنی بیٹی دے اوپر دین نو لاگو نہیں کر سکتا، اپنی بیٹی تو، اپنی بہن تو، اپنی ماں تو، اپنی بہو تو پردہ نہیں کروا سکتا، انہوں اپنے ایمان تے غور کرنا چاہیے۔ حضرات کتے ایسا نہ ہوئے کہ انسان دا ضمیر شرم تو خالی ہو جائے، حیات تو خالی ہو جائے۔ یاد رکھو جس بندے دا ضمیر شرم اور حیات تو خالی ہو جائے وہ بندہ دیوس بن جاندہ ہے، تے جڑا بندہ دیوس ہو جائے اس بندے تے اللہ نے جنت نو حرام کر دیتا ہے۔ اللہ تعالیٰ مینوں اور تانوں سارے نو اے باتاں سمجھن دی توفیق عطا فرمائے۔ ساڈے بڑے ہی پیارے بزرگ ساڈے محترم بھائی ابرار صاحب، بھائی اعجاز صاحب، انہاں دے والد محترم بہت زیادہ بیمار نے، چاچا جی عبدالجبار صاحب، اللہ پاک دعا کرو کہ انہوں نے مکمل شفا یاب فرمائے، اللہ پاک انہوں نے صحت تندرستی عطا فرمائے۔ اسی طرح ہی ساڑھے بڑے پیارے بزرگ ماسٹر بارک اللہ صاحب، وہ بھی شدید بیمار نے، انہوں واسطے بھی دعا فرماؤ کہ اللہ پاک انہوں نے مکمل شفا یاب فرمائے۔ دیگر ساڑھے جتنے احباب، ساڑھے دوست، ساڑھے بزرگ بیمار نے، اللہ اپنی رحمت دے نال صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ اور دعا فرماؤ انڈیا دے اندر اور دیگر جنہ علاقیاں دے اندر مسلمان مظلوم نے جڑے ظلم دی چکی دے اندر پس رہے نے، دعا کرو کہ اللہ پاک انہاں دی غیبی مدد فرمائے، اللہ پاک انہاں دے حالات بہتر بنائے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم رحمتك نرجو فلا تكلنا إلى أنفسنا طرفة عين وأصلح لنا شأننا كله لا إله إلا أنت، اللهم اشف مرضنا ومرضى المسلمين، اللهم اشف مرضنا ومرضى المسلمين۔ یا اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ ساڑے ظاہری باطنی گناہ معاف فرما، یا میرے مولا دکھیاں دے دکھ دور فرما، اللہ پریشانہ دیاں پریشانیاں دور فرما، یا اللہ مقروضاں نو قرضیاں تو رہائیاں عطا فرما، اللہ جڑے بے اولاد نے اپنی رحمت دے نال صالح اولاد عطا فرما، ساڑے محترم بھائی محمد اعظم صاحب نو اللہ صالح بیٹا عطا فرما، یا میرے مولا جنہ دوستاں دے کول اولاد نہیں اللہ صالح اولاد نصیب فرما، یا میرے مولا جننے بیمار نے اپنی رحمت دے نال مکمل شفا یاب فرما، یا میرے مولا بھائی ابرار صاحب دے والد گرامی ساڑے بزرگ بیمار نے، اللہ تو اپنی رحمت دے نال مکمل شفا یاب فرما، اللہ تینوں تیری عزت دا واسطہ ہی تو اپنی رحمت دے نال مکمل شفا یاب فرما، ساڑے محترم ماسٹر صاحب بیمار نے اللہ شفا عطا فرما، یا میرے مولا اس مسجد دے امام و خطیب مولانا ثناء اللہ صاحب اللہ
اللہ انہاں دی عمر اندر علم اندر زور بیان اندر برکت فرما یا اللہ انہاں دے توسط دے نال اے پورے گاؤں دے اندر یا اللہ اسلام دا بول بالا فرما پورے علاقے دے اندر اسلام دا بول بالا فرما یا میرے مولا اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما جڑے بندے تیرے گھر نال پیار کر دینے اللہ تو نہ دے گھراں نو آباد فرما اللہ جڑے تیرے گھر نال پیار کر دینے اللہ تو نہ دے گھراں نال پیار فرما یا اللہ ساڈا بیٹھنا تو اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ جتنے بھی اس پنڈ دے ساتھی محبت کرن والے پیار کرن والے بھائی مدثر صاحب بھائی اعجاز صاحب اللہ انہاں سارے بھائیاں دیاں محبتاں پیار اللہ تو اپنی رضا دی خاطر قبول فرما میرے مولا سب دیاں عزتاں دی حفاظت فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یا میرے مولا ساڈے مظلوم مسلمان بھائیاں دی مدد فرما ساڈیاں مظلوم بہناں دی مدد فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وآلہ وصحابہ وذریاتہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.